السلام علیکم جی ناظرین تے گڈ مارننگ۔ تہاڈے تک ویڈیو پتہ نہیں کدوں پہنچنی، لیکن ساڈی ایہہ گڈ مارننگ اے۔ ایہہ بندے نوں تسیں شاید کتے چیک دیکھو ذرا، پچھانو کہ تہاڈی شاید کتے آوے سمجھ۔ ایہہ ایتھوں مینوں ایہہ چونک دے نال ای گلی توں لبھا اے۔ تے کسے نوں اگر کوئی مطلب ایہدا پتہ ہووے، کوئی ایڈریس، تے ضرور سانوں دسنا۔ ایہہ جیہڑا بھائی اے اعجاز اے، تھوڑے دن پہلے ایہدا اک میں پروگرام، اوہ لاہوروں جیہڑے دوست آئے سی تے اوہ اچانک ایہہ آ گیا تے نال اسیں فیر اوہناں دے مطلب اوہ کیتا سی، گانا شانا ہویا سی۔ تے اوہ تقریباً کمنٹس جنے وی تسیں اوس ویڈیو دے تھلے کمنٹس آئے نیں، اوہدے چ بہت لوکاں نے کہیا جی کہ ایہناں نوں دوبارہ لے کے آؤ، ایہنوں دوبارہ، خاص طور تے اعجاز صاحب دا کہ جی ایہناں نوں دوبارہ لے کے آؤ۔ تے اوہ دوسرے وی بہت اچھے سی، لیکن اوہ لاہور نیں تے لاک ڈاؤن توں پہلے وچارے بڑی مشکل آئے سی، تے انشاءاللہ اوہناں نوں وی ضرور لیاواں گے۔ لیکن ایہہ تے میرے گھڑے دی مچھی اے نا، ہتھ پا کے پھڑ مینوں سجنا وے۔ تے ناظرین، ایہہ اوہ میرا بھرا وا، مطلب ایہہ درویش ٹائپ طبیعت، سادھو نہیں کہندے جیہنوں، کہ ایہنوں اللہ نے ہنر اینا دتا اے، گلا ایڈا اچھا اے، گانا ایڈا اچھا گاؤندا اے ماشاءاللہ، نعت بڑی اچھی پڑھدا اے، یعنی سر آلا کم کوئی وی۔ لیکن فیر وی آہ ویکھ لو ایہدی حالت۔ ایہہ 1 گھنٹہ ہو گیا ایہنوں میں سمجھا رہیا کہ یار، سال ہو گیا تیرا پروگرام کیتا سی، اک سال چ ہر جیہڑا وی میوزک دے نال ریلیٹڈ پروگرام میں اپلوڈ کردا نا، اوہدے تھلے تیرے کمنٹس ضرور ہوندے کہ یار، اوس بندے نوں لے کے آؤ۔ تے میں تھوڑے دن پہلے اک بندے نوں رپلائی کیتا اک کے، میں کہیا یار، میں اوہ کتھوں اوہنوں کداں لے آواں اوہنوں، دس مینوں۔ میں مائیک لے کے اوہنوں لبھدا پھراں محلے چ۔ فیر میں ایہدا عرفان بھائی دے چھوٹے بھائی نے، اعجاز بھائی، میں نے ڈیوٹی لائی۔ میں کہیا یار، ایہنوں کسے طریقے نال نا گھیر کے لے کے آ، کیونکہ جیہڑے مطلب اوہ ہوندے نیں نا، بہتے ای شریف بندے اور بہتے ای سادے، اوہناں نوں گھیرنا وی بہت اوکھا ہوندا اے۔ تے اوہناں نے جے کہہ تا نہیں اوہ میں نہیں جانا، تے فیر اوہنے نہیں جانا۔ لیکن اوہ لے آیا گھیر کے۔ تے ایہہ ساڈے عرفان صاحب، تے نک نیم ایہناں نوں کہندے نیں مانا، لیکن اسیں ایہناں نوں عرفان صاحب کہواں گے۔ تے اعجاز صاحب۔ اور ناظرین، گل ایہہ اے، میری کوشش ایہہ اے، تہانوں پتہ میں کوئی مطلب جیہڑا سر آلا بندہ ہووے، اوہدے نال بڑا پیار کردا اور اوہنوں بڑی کوشش ہوندی کہ یار کوئی سریلا ہووے تے میں میرے اپنے چینل دے تھرو اوہنوں سناواں، کیونکہ میں آپ بڑا مزہ لینا۔ اج ایہناں دے نال نا اک ڈیل ہوئی اے میری، پہلے ایہناں نوں پچھدے آں۔ میں ایہناں نوں کہیا کہ یار، یا تے توں میرا بن جا تے یا توں میرے توں بالکل کتے بھل جا مینوں کہ میں کوئی ہیگا سی۔ علاقہ غیر چ۔ علاقہ غیر چل جا، وی مینوں کوئی کمنٹس وی نہ کرے، توں آپے ای لوکاں نوں کہہ دے کہ بھائیاں تسیں جانی بھائی نوں میرا نہ پچھیا کرو، تہاڈی مہربانی، میں نہیں آؤنا۔ تے یا فیر سدھی طرح جیہڑا کوئی ہفتے چ اک واری تے کم از کم آڈینس نوں نظر آنا۔ ٹھیک اے ناظرین، تسیں ہن ایہناں نال، ایہہ آپے ای ایہناں گل کر لو، میں ایہنوں تہاڈے ولوں سوال کری جانا، ایہہ اگوں جواب دیئی جائے گا۔ عرفان صاحب، سب توں پہلے السلام علیکم تہانوں۔ وعلیکم السلام جی۔ اچھا بھائی، پہلے مینوں ایہہ دسو جی کہ تہاڈا اج توں کوئی سال، سوا سال پہلے اک پروگرام میں کیتا سی، اوہدے وچ تسیں اک اوہ تیرے نام والی اک سٹارٹ کیہا سی۔ ہاں جی، ہاں جی۔ تے بڑا اپریشیٹ کیتا، مینوں جینوئن بڑا مزہ آیا سی۔ اور میں کی کرنا، تہانوں ارد گرد لوکاں نے وی کہیا، کسے نے؟ جی۔ کسے نے کہیا کہ تہاڈا اسیں سنیا سی گانا تے؟ کافی لوکاں نے کہیا۔ کافی لوکاں نے کہیا۔ تے دوسری گل ایہہ کہ ناظرین دیکھو نا، مطلب دو چیزاں ہوندیاں نیں۔ جی۔ کہ وی ایہناں نوں گانے دا شوق آ، تے گانے دے شوق دی وجہ توں اپنے بہت سارے باقی جیہڑے لوازمات اوہ نہیں پورے کر سکدے۔ میں وی ایداں ای ساں، سارے آرٹسٹ ایداں ای ہوندے۔ جی، جی۔ تے جدوں تہانوں گانے دا اک چانس ملیا، جی، جی۔ یا میں کہہ رہیا، اودوں تسیں کیوں مطلب میرے نال رابطہ نہیں کر رہے، یا بس اللہ لوک طبیعت لے کے، ایہدی کی وجہ اے؟ اللہ لوک طبیعت نہیں، مسئلہ ایہہ بنیا سیگا کہ میں ویسے ای مصروف بہت ہو گیا سی اپنے کاروبار دے وچ۔ اچھا۔ کم کار دے وچ مصروف، اودھروں ٹائم نہیں سی لگدا۔ تھوڑا بہتا تے ٹائم کڈھ سکدے نا کہ یار جانی بھائی، میں دوبارہ آؤنا کہ میرا ریکارڈ کرو، میں ادھے گھنٹے، گھنٹے واسطے آؤنا۔ تسیں کیہڑا 24 گھنٹے کوئی کم کر رہے سی؟ نہیں، بیسیکلی ساڈا کم ای اس طرح دا وا کہ ٹائم لگدا ای نہیں سیگا۔ تے انشاءاللہ تعالیٰ اچھا، ہن بھائی نا، ایہہ ہن مطلب لکھاں کروڑاں لوک نیں۔ جی، جی۔ اور انڈیا، پنجاب چ بہت زیادہ نیں۔ اک کمنٹس آیا، اعجاز نے گایا، اوہنے اگے کہیا، اوہنے کہیا، یہ بندہ انڈیا میں ہوتا نا تو یہاں کا، اگے اوہنے سٹار بنایا، سٹار ہوتا۔ جی، جی۔ ٹھیک اے نا؟ جی۔ تے تہانوں تے مطلب اج سال، یار دیکھو کیسی گل آ، تسیں ایہہ سوچو کہ سال پہلے راحت خان صاحب دا وی گانا آیا ہووے نا، تے سال بعد اوہ وی لوکی بھل جاندے۔ اوہناں نوں نواں گاؤنا پیندا اے۔ اوہناں نوں نواں گاؤنا پیندا اے۔ بالکل، بالکل۔ کوئی وی آرٹسٹ ہووے، بہت گھٹ ہوندا نا جیہڑا کوئی مطلب لوک یاد رکھدے نیں۔ نہیں تے اوہ سجاد علی صاحب ایڈے وڈے آرٹسٹ نیں، دوجا البم آؤندا، یار آیا نہیں نواں۔ ہاں جی، ہاں جی۔ تہانوں اج وی لوک جنہاں نے سنیا، اوہ اج وی اوہناں دے دماغ چوں پھسیا اے۔ ایہدا مطلب اے کہ اوہ تہانوں دوبارہ سننا چاہندے نیں اور تہانوں پورا سننا چاہندے نیں تہاڈے اندر۔ بہت پیار اے پبلک دی طرفوں ملیا۔ تے اوہ میں کی، اوہناں نوں آپے ای تسیں کہہ لو کہ کی تسیں کرو گے۔ میرے کول بھاویں نا ہر چیز آ، دیکھو کی بورڈ، واجا، طبلہ، ڈھولک والا منڈا ایداں دا، دیکھو اودھر دیکھو کیسا۔ اچھا جی۔ روح لگے گی تہاڈی؟ ہاں جی، بالکل۔ لگے گی نا؟ لگن لگا۔ لگن لگ پئی نا؟ ہاں جی۔ تے ایڈا خوبصورت میں ڈھولک والا منڈا لبھیا۔ جی، جی۔ تے تہاڈے واسطے ہر چیز آ، کی بورڈ، واجا، ریکارڈنگ، اپروں آڈینس اوہ جیہڑی ویٹ کر رہی اے۔ اور ویٹ کر رہے، لوک انتظار کر رہے کہ عرفان صاحب دوبارہ۔ کی کرو گے ساڈے نال؟ میں چاہ رہیا کہ تسیں ہفتے چ اک واری سانوں نظر ضرور آؤ۔ ٹھیک ہے سر۔ نہیں، مینوں نہیں، اودھر وعدہ، ناظرین نوں۔ ہاں جی۔ ناظرین، میں ہفتے چ اک واری۔ ہفتے چ اک دو واری میں ضرور تہاڈے نال تہاڈا رابطہ اک واری بھاویں کنفرم، کنفرم۔ دوجی واری نہیں، نہیں، ہو سکدا۔ میں ضرور نہیں تے اک واری دا تسیں وعدہ کرو نا، وعدہ کرو بھاویں۔ ٹھیک ہے جی، اک واری ضرور۔ کہ بھاویں اگر میری طبیعت خراب نہ ہووے، مینوں کوئی مسئلہ نہ ہووے، کوئی شادی ویاہ، کوئی، میں بھاویں کم چھڈاں، بھاویں میں جو مرضی کراں، جداں میں اپنا کم سمجھدا اوداں ہی میں ایہنوں سمجھاں گا۔ اک دن تسیں سانوں ہفتے چ دیو گے؟ ٹھیک ہے سر۔ ایہہ تہاڈے نال وعدہ ہو گیا؟ ہاں، وعدہ۔ اچھا، دو گلاں ہوندیاں نیں۔ اک گل ہوندی اے کہ میں ہن ایہدی گل کراں کہ یار ایہدا حلیہ دیکھو، ایہدے وال دیکھو، ایہہ سائیں بن کے پھردا رہندا۔ تے اک تسیں ایہدے تے ایہہ بن سکدی اے گل کہ یار تسیں بندے نوں بٹھا کے تے اوہنوں ذلیل کر رہے جے۔ لیکن ایہہ اک چھوٹے ظرف دی گل، لیکن تسیں تھوڑا پیار نال سوچو گے تے میں تہاڈے چ تے اپنے چ فرق نہیں سمجھ رہیا۔ اسیں کہندے اکٹھے ہی، میں ایہدا حلیہ وی ٹھیک کراں گا۔ ایہدے کول سارا کجھ ہیگا۔ ایہدے کول ایہہ نہیں وی ایہدے کول کپڑے نہیں ہیگے یا ایہدے کول جتیاں نہیں، نہیں۔ پیسے نہیں خرچ، پیسے نہیں طبیعت ایداں دی آ۔ پیسے نہیں خرچ کردا بس۔ پیسے، اچھا، اک کنجوسی وی نہیں، لیکن طبیعت نہیں ہیگی۔ او مرو پھٹے مونہہ توں، یار توں کیہنوں، توں کوئی ہور بھرا ہے نہیں سی تیرا؟ پیسے جمع کری جا رہیا۔ کم تے گیا سیگا اوہ، اس کر کے فیر مینوں نال لے آندا۔ ایہہ ذلیل اچھا کردا اوہدے نال۔ اصل چ میرا بھرا وا، میں تے اندرلے جذبات جگا رہیا وی کیوں جمع کری جا رہے ہو۔ آہو، مطلب ایہہ کوئی کمی نہیں، اللہ دا شکر آ، ہر جگہ کم شم وی آ رہیا، لیکن اک ویسے ہی آل کسی اور طبیعت چ ہوندی نا اک، اوہ آ، اوہ آپاں رل کے دور کرنی اے انشاءاللہ۔ ایہہ وجہ وا، کہندا میں کلا ہی نظر آواں بیٹھا۔ ساریاں چ؟ ساریاں چ، سارے تیار ہو کے بیٹھے۔ جا بیٹا، بس کر دے، مطلب۔ نہیں ہٹنا۔ میرا بھرا وا بھاویں، میں کہنا تاکہ نہیں، تیرا بھرا وا تے ایہہ نہ ہووے وی اوہ مطلب ڈیلیٹ کر دیوے، بھرا ایتھوں جاندے آ وی ختم۔ نہیں، نہیں، اللہ معاف کرے، جو مرضی میں کہہ لواں، وڈا ہون دے ناطے نا مینوں برداشت کرنا۔ توں وڈا وا؟ نہیں، نہیں، عرفان۔ میں وڈا ہاں۔ ایہہ وڈا۔ اچھا، ایہہ وڈا ہون دے ناطے تینوں برداشت کرنا۔ میرے ادب چ مینوں ذلیل کردا۔ اچھا، حالانکہ ہوندا ایہہ آ کہ یار میں وڈا واں، اس توں اوہنوں برداشت کرنا پیندا۔ اوہ کہندا ایہہ وڈا وا، اس توں مینوں برداشت کرنا۔ کیونکہ اوہدے کم اکثر مینوں کرنے پیندے نا، اس لئی اوہ کہندا چل اچھا کوئی نہیں یار۔ مستریاں دا کم کردا نا میں، فیر اوہ کئی جگہ تے میں ایہنوں بھیج دیندا، فیر جا کے توں کر آ۔ اچھا جی، اچھا نال ہن بھاویں سانوں اک ساڈی یاد تازہ کر دیو۔ ہاں جی، بسم اللہ۔ تیرے نام والا ایہناں نے اک آئٹم سنایا سی، اور ناظرین، میں اس ٹائم وی اک گل کہی سی، اس ٹائم وی میں اک گل کہی سی کہ جیہڑے ساڈے اج کل دے بڑے مشہور فیمس سنگر ہوئے نیں، لکھاں کروڑاں روپے جیہڑے کما رہے نیں، میں دعوے نال کہنا کہ اوہناں چوں 98% جیہڑے سنگر نیں، اوہ اس طرح ایہہ جگہ نہیں کہہ سکدے کہ میوزیکل حساب نال۔ میں اودوں وی کہیا سی، میں ہن وی کہنا۔ لیکن پرابلم ساڈی ایہہ ہوندی اے کہ کجھ گانے والیاں چ نا تھوڑی جیہی شوخی وی ضروری اے ہونی کہ ایویں اچھا کر کے اگے جا کے بھاویں کم گھٹ ہوندا لیکن پریزنٹ زیادہ کرنا پینا۔ ایہہ بھائی ایداں دے بڑے سنگر نیں ساڈے، تے ایہہ مطلب ایہہ اوہناں دی اک مثال آ کہ کم پورا ہوندا اے، سچا گانا۔ لیکن طبیعت نہیں ہیگی مطلب اودھر نوں۔ لیکن اسیں ایہناں نوں لے کے آواں گے کہ بھائی تہاڈی مہربانی اے، کوئی ساڈے تے رحم کرو۔ تہانوں دیکھو، کہندے نیں آرٹسٹ جیہڑا ہوندا نا، ایہہ عوام دی امانت ہوندی اے۔ تہانوں اگر اللہ نے ایہہ چیز دتی اے، ایہہ گر دتا اے، تے تسیں ساڈے تک کیوں، ایہہ ساڈا حق آ تہاڈے تے، ساڈے تک پہنچاؤ ایہنوں۔ واہ، ضروری اے۔ مینوں لوک کہندے نیں، "یار جانی بھائی، اسیں ہسدے آں تہاڈا ویکھ کے، اسیں کماں توں تھکے ہونے آں، اسیں ویکھ۔" تے میں کہواں، "بھاویں خصماں نوں کہو ویکھدے تے میرے کول ٹائم نہیں ہیگا۔" سجاد بھائی، آپ کے ایک دوست ہیں۔ انشاءاللہ میں پبلک نوں پورا ٹائم دے تہانوں ایہہ جیہڑا تہاڈا گلا، جیہڑی تہانوں اللہ نے ہنر دتا نا، بھاویں ایہناں دی امانت آ۔ بالکل۔ سجاد بھائی، اک تہاڈے دوست، اوہناں نے بڑا خوبصورت کمنٹ کیتا، کہندے کہ جانی بھائی، جتنی دیر میں آپ کا پروگرام دیکھ نہ لوں، میں سوتا نہیں۔ ہاں، بڑے لوک نیں اس طرح۔ میں نے جی بڑا تے بھاویں کیوں بھلا؟ اچھا، مینوں کسے ٹائم نہیں وی میرے دل کردا ہوندا، لیکن مینوں اوہناں دا خیال رکھنا پیندا کہ یار، بہت لوک انتظار کر رہے نیں۔ تے سیم بھاویں اس طرح ہی تسیں اوہ اک سیمپل جیہڑا دتا سی نا، اس توں بعد لوک اج تک ویٹنگ چ نیں، سوا ڈیڑھ سال ہو گیا۔ جی سر، تسیں ٹینشن نہ لو، انشاءاللہ۔ سر، ہن ذرا اوہ سناؤ ایہہ۔ تیرے نام۔ اوہی، ہاں۔ ہو ہو ہو، یہ پیار میں کیوں ہوتا ہے؟ کیا بات ہے، کیا بات ہے۔ ناظرین، ایہہ تسیں کجھ، بہت ساریاں نے تے پہلے سنیا ہوئے گا، بہت ساریاں نے ہن وی سنیا ہوئے گا، اور ایہہ بہت اچھا ان شاء اللہ تعالیٰ گائے گا۔ اور دوسری گل کہ اگر میں ایہہ کر رہیا نا، مطلب ایفرٹ کہ یار ایہہ اگے آوے، ہر لحاظ نال میں ایہدی سپورٹ کراں گا، تے اینڈ سپورٹ دا جیہڑا مین اک، جیہڑا جتھے مقام آ نا، جتھے جا کے فائنل ہونا، اوہ تسیں لوک آ۔ واہ واہ۔ اوہ میں وی نہیں ہیگا، ایہہ وی نہیں ہیگا، کوئی وی نہیں ہیگا، اوہ تسیں آڈینس آ، کیونکہ آڈینس ہی جیہڑی نا ایہہ آرٹسٹ نوں آرٹسٹ بناؤندی اے۔ واہ واہ۔ جیہنوں مرضی ایہہ رد کر دیوے، جیہنوں مرضی ایہہ پیار دے دیوے، ایہہ آڈینس دی محبت آ۔ اور ایہہ میں جدوں تہاڈے تک پہنچاواں، تسیں زیادہ توں زیادہ ایہنوں، کیونکہ ایہدا حق آ، ایہہ شیئر کرنا، لائک کرنا، جو مطلب جنا وی تسیں کر سکو میکسیمم، اسیں ایہنوں جیہڑا نا اوہ ان شاء اللہ تعالیٰ، مطلب ایہنوں میں چاہ رہیا کہ ایہنوں میں دکھاواں اس بھائی نوں کہ ایہدے کول کی ایسا ٹیلنٹ آ۔ تے کس ٹائم ہوندا، بہت سارے آرٹسٹ ہوندے نیں، اوہناں کول ٹیلنٹ ہوندا، اوہناں نوں اپنی مارکیٹ نہیں کرنی آؤندی، اوہناں نوں اوہنوں ویچنا نہیں آؤندا یا اوہناں نوں پریزنٹ نہیں کرنا آؤندا۔ تے بڑے ایسے آرٹسٹ نیں، تے اوہ ان شاء اللہ تعالیٰ، ایہہ جدوں آئے گا ساڈے نال، تے تسیں پوری سپورٹ، تہاڈی سپورٹ چاہیدی اے۔ تے ان شاء اللہ تعالیٰ بہت جلد کوئی اک دو دناں دے وچ وچ میں اس بھائی نوں سوہنا نوا کے پرفیوم دکھا کے۔ کہ میں آپ وی اس ٹائم، میں آپ وی 5-6 دن ہو گئے۔ تینوں کنے دن ہو گئے نہاتے نوں، صحیح دسیں؟ 2 دن ہوئے، مینوں 4-5 دن ہو گئے۔ تھوڑا جیہا ہی وقفہ ہویا۔ ایہنوں اگے کر کے کہنا۔ تھوڑا جیہا ہی وقفہ ہویا۔ نہیں، میں ڈبل تیرے توں اگے جا رہیا۔ مینوں 4-5 دن ہو گئے، لیکن فیر وی میں نہیں لگ رہیا۔ میں کیوں لگ رہیا فیر؟ توں 2 دن، اوہدی وجہ ایہہ آ کہ ایہہ جیہڑی چہرے دی خوبصورتی ہوندی نا، ایہہ ہوندی اے، ایہہ دماغ چ وی ہوندی۔ تیرے دماغ چ الجھناں بہت نیں۔ اوہو۔ اوہ تیرے چہرے توں نظر آؤندی، ایہناں نوں ختم کر دے۔ تیرے نال لکھاں بندے نیں پیار کرن والے۔ توں ایہہ کوشش کریں ختم کرن دی۔ یار خدا دا ناں اے، تیرا بھرا بدل۔ چلو، ہفتہ کو لگ جانا، لبھدے آں بھرا۔ ہاں، کیونکہ ایہدا سامان سمون بہت کھلریا پیا، ایہنوں ہفتہ کو لگ جانا۔ لو جی ناظرین، اپنا بہت بہت خیال رکھنا۔ اچھا، کوئی ہور کوئی چیز، کوئی جاندی بہاراں دی، کوئی ایہناں نوں ڈیڈیکیٹ صرف ناظرین واسطے۔ تتی رو رو میں واٹ نہاراں۔ واہ واہ۔ او سانول موڑ مہاراں۔ تتی رو رو میں واٹ نہاراں وے سانول موڑ مہاراں۔ من من منتاں میں تاپی پیر مناواں۔ منتاں من من منت میں تاں پیر مناواں، سد سد جوش میں فالا پاواں، ملاں کول تعویذ لکھاواں۔ وے سانول موڑ مہاراں۔ سانولا موڑ مہاراں وے، وے سانول موڑ مہاراں۔ من من منتاں میں تاں پیر مناواں۔ منتاں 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 من من منتاں۔ سد سد جوش میں فالا پاواں، سد سد جوش جو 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 من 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 تاں۔ ملاں کول تعویذ لکھاواں۔ تعویذ لکھاواں۔ میں تاں کردی جتن ہزاراں۔ میں تے کردی، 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 میں تے کردی جتن ہزاراں۔ کردی، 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 میں تے کردی۔ اک منٹ، اک معذرت نال وی کہنا اینڈ تے نا۔ معذرت نال، عرفان بھائی، ایہہ میری خواہش آ کہ جیہڑا کہ نا سانول موڑ مہارا، ایہنوں ذرا، ایہنوں بلاؤ ذرا سانول نوں اچھے طریقے نال، ترلے پا کے تھوڑا جیہا، مہربانی کر کے۔ ہاں، بس۔ نہ، نہ، بھاجی، نہ۔ واہ، واہ، واہ۔ وے موڑ مہارا، وے موڑ مہارا۔ واہ، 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 واہ۔ مہارا، مہارا، واہ۔ وے موڑ، موڑ، موڑ۔ واہ، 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 واہ۔ سانول موڑ مہارا، وے سانول موڑ مہارا۔ وے سانولا موڑ مہارا وے۔ وے سانولا۔ وے سانولا موڑ مہارا۔ موڑ مہارا۔ سانول موڑ مہارا۔ من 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 تاں، من تاں، واہ، واہ۔ واہ، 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 واہ۔ من تاں، من تاں، واہ، واہ، واہ۔ من تاں، من، من، من تاں۔ من تاں۔ من تاں، من تاں۔ واہ، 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 واہ۔ اوئے پیر مناواں۔ مناواں۔ واہ، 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 واہ۔ بھا جی، ایہہ تاں نذر تہاڈی۔ نہیں جی۔ نہیں، نہیں، ایہہ تہاڈے، ایہنوں ناں نہیں کری دی، 900 بقایا دے دئی دے وچوں۔ سجاد بھائی، ایہہ سارے تہاڈے ہی آ۔ بھاجی۔ تسیں سانوں اینا پروموٹ کر رہے، ساڈے لئی ایہہ بڑی خوشی والی گل اے۔ سر، ایہہ وی۔ Thank you. بس فین ہوندے سجاد بھائی، ہو گئے۔ پھڑو، پھڑو۔ بہت شکریہ۔ ایہہ تہاڈا حق سی۔ اور پتا کی گل آ کہ جیہنوں رب نے کوئی چیز دتی ہووے نا، کوئی ایسا ٹیلنٹ جیہڑا بہت گھٹ ہووے، اوہدی عزت کرنی چاہیدی۔ اوہنے بھاویں پرانے کپڑے وی پائے ہون، بھاویں نہاتا وی نہ ہووے کنے دناں دا، لیکن اوہدی عزت کرنی چاہیدی، کیونکہ اوہ اندروں۔ اچھا، ایہہ میں تینوں بار بار سامنے پتا کیوں کہہ رہیا؟ میں اس توں کہہ رہیا کہ میں ایہنوں چنگی طرح دیکھ لو، تہانوں میں بڑا چینج دکھانا، عنقریب چینج دکھانا تہانوں میں بڑا۔ تے ایہہ اللہ معافی دیوے، ایہہ نہیں کہ ایہدے کول ہیگا کچھ نہیں۔ میں تہانوں فیر اوہی بار بار گل کر رہیا، سارا کچھ ہے، کپڑے شپڑے، کاروبار، کم، لیکن طبیعت ہے ایویں ای۔ ایویں ای۔ اللہ لوک طبیعت۔ آہو، آہو۔ تے انشاءاللہ تعالیٰ بڑی جلد دوبارہ ملاقات۔ اچھا، ایہہ ساڈا کوئی ارادہ نہیں سی ناظرین، یقین والی گل آ۔ ارادہ ایہہ سی کہ تھوڑا جیہا انٹروڈیوس کرا کے، ایہدے نال وعدہ لے کے، تے اوہ اک جیہڑی تیرے نام والی سن کے تے بس۔ لیکن اگوں ایسا سلسلہ شروع ہویا اور ایسا رچاؤ ہو گیا ماشاءاللہ۔ تے انشاءاللہ تسیں اپنے کمنٹس دے وچ لازمی جو جو تہاڈے ذہن چ آوے ایہناں دے متعلق، اوہ لازمی دسنا۔ بہت شکریہ۔ تے نیکسٹ انشاءاللہ تعالیٰ ایہہ ملدے رہن گے اور اسیں ایہناں توں ایہہ جیہڑا نا، اعجاز صاحب، تسیں وی ماشاءاللہ کوئی گھٹ نہیں۔ بہت شکریہ جی سجاد بھائی۔ بس یہ سمجھ لیں کہ عرفان بھائی کی تربیت ہے۔ ہاں، لیکن گل ایہہ کہ محبت تے ساریاں نال آ، لیکن ایہدے نال کچھ خاص آ، کچھ جداں کوئی لاڈلا نہیں ہوندا بندہ اک، جیہدے نال لاڈ کرن نوں دل کردا۔ لوکاں دے چھوٹے لاڈلے، میرا وڈا لاڈلا۔ تہاڈا وڈا لاڈلا۔ جھلی چ پائی رکھدا مینوں ساری دیہاڑی، اینا لاڈ کردا۔ اوہ جھلونگی۔ چلو، چلو، کوئی گل نہیں۔ تے ناظرین، اجازت دیو، اپنا بہت بہت خیال رکھنا اور کمنٹس دے وچ اپنے جیہڑے اظہار خیال لازمی کرنا۔ اور انشاءاللہ تعالیٰ جلد، بلکہ میں چاہواں گا کہ میں ایہناں دا اک الگ چینل بناواں یوٹیوب دا، اور اوہ تہانوں اودھر کنورٹ کراں تاکہ ایہناں نوں ہر لحاظ دے نال فائدہ ہووے، یعنی ایہناں نوں ایہدا پیار وی ملے، شہرت وی ملے، ایہناں نوں عزت وی ملے، اور ایہناں نوں جیہڑی ساڈی زندگی دا اک بہت وڈی ضرورت ہے جیہڑی تسیں سمجھ گئے ہووے، اوہ وی ایہناں نوں ملے۔ تے اوہ ایہناں نوں تسیں نہیں دینی، اسیں نہیں دینی، اوہ ایہناں نوں اللہ نے آپے ای دے جانی۔ اگر چینل تسیں ایہناں دا پسند کرو، ایہناں نوں ملی جانی، ایہناں دا حق آ۔ تے اپنا بہت بہت خیال رکھنا، دعاواں چ یاد رکھنا۔ اللہ حافظ۔